ویڈیو بنائی مجھی نے۔ سلام بلا۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ اج میں اپنے ویراں نال، اپنیاں بھیناں تے بھراواں نال، اپنے بابیاں تے چاچیاں نال، اپنے بچیاں، بھتیجیاں، بھنیاں نال لائیو بیٹھنا واں۔ میں دریائے راوی تے پہنچ آیا ہاں تے دریائے راوی تے پٹی میں لا دتی اے مچھی پھدن والی۔ بڑا اوکھا کم ہے پانی دے وچ تر کے تے پٹی لانی۔ ٹیوب تے ایہہ تسی دیکھ رہے نے، تر کے تے میں پٹی لائی اے۔ پٹی لا کے ہنوں ہنوں میں باہر نکلیا۔ بھائی کمنٹ کیتا، ویری بیوٹیفل۔ کس نے؟ SDS بادشاہ۔ تو کوئی میرے نال لائیو تے گل کرنا چاہندا ہے تے اسی جناب ہوراں دی خاطر لائیو بیٹھے آں۔ پچھے تسی دیکھ رہے نے دریائے راوی دی کھمب، بوٹے سر دے، کانہہ دے تے کافی سارے درخت وی۔ اس سائیڈ توں میں دوئے پاسے آ گیا۔ نال میرے دوویں بیٹے محمد فیضان تے محمد ایان آپ دا کنڈیاں نال مچھی پھدن دی کوشش کر رہے نے۔ تھوڑا جیہا میں دریا توں اگے جا کے تہاڈے نال لائیو تے میں اک مجھی چراوا، مجھی دا چھیڑو، انہاں نال چل کے گل بات کرنے آں تے تہانوں اسی راوی تے نیلی بریڈ دیاں مجھاں دے بارے وی تھوڑا جیہا انہاں نال گفتگو کر کے تے انہاں کولوں دودھ دے بارے، خوراک دے بارے پچھ گچھ کرنے آں۔ ساڈا اپنے پنڈ دا مہر وحید فتیانہ مجھاں لے کے ایتھے روں دے نیڑے، روں دے گواڈ چراندا پیا تے او مجھاں دے بارے بڑا کچھ جاندا ہے، بڑا کچھ اوہنوں پتہ ہے، وپاری وی ہے۔ تے اوہدے نال چل کے گپ شپ لیا راوی تے نیلی بریڈ دیاں۔ ہاں جی، میں لائیو تیرے لئی آ رہیا وحید بھائی۔ ساہیوال نسل دیاں گائیں وی ساڈیاں ایتھے بڑیاں مشہور نے، بڑا چنگا دودھ دیندیاں ہن۔ جون تے جولائی دے مہینے ایتھے پانی آیا رہیا ہے، دریا بھریا رہیا ہے۔ لوکاں نے فصلاں کوئی نہیں گڈیاں ہن، ہن کاشت کرنیاں شروع کر دتیاں ہن، زمیناں بنانیاں شروع کر دتیاں ہن۔ کچھ لوکاں نے مکئی کاشت کر لئی، کچھ لوکاں دیاں زمیناں تسی پچھے دیکھ رہے نے خالی پئیاں نے۔ کچھ لوکاں نے ایہہ تل گڈے ہوئے نے، تل انہاں دے ٹھیک ٹھاک کھڑے نے، تے کچھ لوکاں نے نرمے گڈے ہوئے نے۔ ایہہ تسی میرے پچھے دیکھ رہے نے، ساہیوال نسل دی گاں میں تہانوں دکھا رہیا۔ انہاں دے چراوے جیہڑے ہن، انہاں دے مالک نرمے دے وچوں تھوڑا تھوڑا سماک پٹ کے تے گھاہ ایتھے پا رہے نے۔ السلام علیکم بھائی۔ ہے؟ لے بھئی، اک بھائی، اک ویر میرا باہرلے ملک توں میرے نال جڑ گیا ہے، جیہڑا مینوں روزانہ میرا ولاگ ویکھ کے کمنٹ کردا ہے۔ اج میرے نال لائیو وی آ گیا ہے جی۔ السلام علیکم سر، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ ایہہ میں تہانوں اپنے لہندے پنجاب دی راوی بریڈ دیاں مجھاں، راوی تے نیلی بریڈ دیاں دکھا رہیا۔ دریائے راوی دے وچ میں اج لائیو بیٹھا اپنے بھیناں تے بھراواں دی خاطر۔ میں اپنے پتریر مہر وحید فتیانہ دے کول آ گیا ہاں۔ ایہناں دا ایہہ مال اے تے ایہناں نال کچھ گپ شپ لانے آں، مجھاں دے بارے اسیں پچھ گچھ کرنے آں۔ میں آکھیا اج اپنے لہندے پنجاب دا دریائے راوی وی اسیں اپنے بھیناں تے بھراواں تک لائیو نال پہنچائیے۔ تے مجھیں جیہڑیاں ہن، ایہہ 4 وجے تک، 10 وجے توں رکھ تے 4 وجے تک ایہہ لوک ایتھے دریا دے وچ لے آؤندے نیں۔ 12 وجے، ٹھیک 12 وجے جتھے میں مچھی دی پٹی لائی اے، مچھی پکڑ رہیا، اوتھے ایہہ لوک مجھاں لے کے آؤندے نیں، نہواندے نیں، پانی پیواندے نیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال اے؟ بھائی، کیا حال اے؟ بس ٹھیک ٹھاک۔ ہور مہر صاحب؟ تکڑے، راضی شکر۔ طبیعت صحت ٹھیک اے؟ فٹ ٹھیک ٹھاک، اللہ دا شکر اے۔ میں اج لائیو بیٹھا، توں دیکھ رہیا نا؟ ہاں جی، ہاں جی۔ تے اپنے تمام بھیناں تے بھرا وی ویکھ رہے نیں، تھلے دیکھ رہے نیں۔ بالکل ٹھیک اے۔ تے اوہ اپنے نال جڑے ہوئے نیں، بڑے شوق نال اپنے ولاگ ویہندے نیں، اپنے چینل دا، اپنے چینل نوں اوہناں سبسکرائب کیتا ہویا، بڑے شوق نال ویکھدے نیں۔ بالکل۔ ایہہ نرما کیندا؟ یہ نرما پتہ نہیں کس کا ہے، تو وہ ہماریاں ڈاگاں یہ وچ وڑ گئیاں۔ چلو، تھوڑا جیہا مجھاں نوں آپاں وکھانا اے۔ آئے مجھی، اسیں ٹھوس پنجابی چ گل کرنے آں، اوہ گل کردا ہسدا جاندا اے بھئی وت پریشان نہ ہوون، بھئی ایہہ نہ آکھن بھئی ڈاگاں وچ وڑ گئیاں ہن، یعنی کہ مجھاں فصل دے وچ چلیاں گئیاں ہن۔ پنجابی دے وچ اوہ آکھ رہیا بھئی ڈاگاں وچ وڑ گئیاں۔ ڈاگاں وچ وڑ گئیاں توں مراد وی مجھیں اگانہہ فصل چ آ گئیاں۔ فصل دا نقصان نہیں کرنا۔ ماشاءاللہ نرما تسیں ویکھ رہے نیں، کچھ پودے جیہڑے ہن نا، ایہہ گوکڑے لائے کھڑے نیں۔ ایہہ تہانوں گوکڑے دکھا دئیے۔ تے کچھ گوکڑے ایہہ کھڑدے وی پئے نیں تھلوں تھلوں اے۔ تے وحید بھائی، مجھاں دے بارے کچھ تھوڑا جیہا سانوں نا جانکاری دیو۔ ماشاءاللہ، جیہڑیاں اپنیاں مجھاں ہن نا، ایہہ تیرے کول جیہڑیاں مجھاں ہن ساریاں، ہاں جی۔ ایہہ نیلی تے راوی بریڈ دیاں ہن یا ساریاں راوی بریڈ دیاں؟ ایہہ راوی بریڈ دیاں ہن تے راوی بریڈ۔ ہاں جی۔ اچھا۔ جیہڑیاں اپنیاں مجھاں ہن نا، ہاں۔ سار توں رکھ کے تے دھنی تائیں اوہناں چڈے کرنے ہوندے۔ صحیح۔ تے ماشاءاللہ ددھ جیہڑا، ددھ ایہناں دے ہیٹھ بہت اے۔ ہاں۔ اپنی مجھ ایتھوں جوں دی جاندی فیصل آباد، ہاں۔ اوتھے نہ چیندی اے۔ ہاں، نہ چیندی۔ نہ چیندی اے۔ تے فیصل آباد دی ایتھے آ جاوے تاں سر جھکائیندی اے نا مجھی دے اگوں۔ ہاں۔ نہیں، اپنیاں راوی دیاں تے فیصل آباد تے نیلی دا بڑا فرق اے۔ بڑا فرق اے۔ ہاں جی۔ ایہہ اسیں جدوں گئے آں نا صوفی احمد علی تے میں، ہاں جی۔ تے اوہ ننکانہ صاحب وقار بھنڈر کول۔ بالکل۔ اوہ مجھی دا ولاگ اوہ بناندے نیں تے بڑے مشہور یوٹیوبر، ٹک ٹاکر ہن۔ اوہناں کول صوفی احمد علی دی بڑی بحث ہوئی اے۔ ہاں جی۔ اوہ آکھن ساڈے فیصل آباد دی گوجرے دی مجھ بڑی مشہور اے۔ ہاں جی۔ صوفی احمد علی اپنا نہیں پتریر؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ صوفی احمد علی چاکر دا۔ اوہنے آکھیا بھئی ساڈی جیہڑی نا ساہیوال دی مجھ اے، ہاں جی۔ تے ساہیوال نسل دی گاں۔ ہاں جی۔ اس آکھیا بھئی پوری دنیا تے پھیر لو، اوہنوں کوئی نہیں ملدی۔ احمد علی دی گل ٹھیک اے۔ بالکل ٹھیک اے۔ فیر اس آکھیا بھئی مجھیں چونیاں نیں، چوا کرنا نیں تے ساڈیاں مجھیں نال تسیں کر سکدے نیں، جس ٹائم آکھو اسیں تہاڈے نال مجھی مقابلہ چوائی دا وی کر سکنے آں۔ ہاں جی۔ حوانے لوں وی کر سکنے آں، جان لوں وی کر سکنے آں۔ ہاں جی۔ تے ایہہ گل ٹھیک اے تیری، اپنی جیہڑی راوی بریڈ دیاں مجھاں ہن نا۔ اپنی جیہڑی جوں دی مجھ اے نا، اللہ دے حکم نال اوہ نہ چیندی اے۔ اگے ایتھے نا اپنی مجھ چا آئی اے 27 کلوآں چ۔ 27 کلو ددھ؟ 27 کلو ددھ دتا۔ ہاں۔ تے مجھ نوں 32 لکھ لگا روپیہ۔ اچھا۔ ہاں۔ ٹھیک اے۔ تے جیہڑی نا اپنا نیلی دی یا فیصل آباد دی یا اگر لاہور دی یا اسلام آباد دی یا گوجرے دی۔ ہاں جی۔ ایہہ ونڈے کھا کھا تے پلیاں ہوئیاں نیں مجھاں۔ ونڈے کھا کھا۔ ہاں جی۔ ہاں۔ تے جیہڑی اپنی، اپنی نوں ونڈا یا لگنا، اپنی چڈے توں وی باہر مجھ ہو جانی۔ اچھا۔ ہاں جی۔ ہاں، اوہ ایہہ مڑ اپنیاں مجھیں جیہڑیاں نا، جے شروع توں، ہاں۔ شروع توں تازہ جڑی بوٹی خوراک دی ہیڑی خوراک تے بالکل انجے گل اے۔ آہ مجھ ہن لیاری اے ایس ٹائم۔ ایہندے کٹی بیک کیمرہ کریں۔ آہ مجھ لیاری۔ اس مجھ دا آپاں نوں 7 لکھ روپیہ دیندا سی۔ ایس مجھ دا؟ ایس مجھ دا۔ اچھا۔ تھن ماشاءاللہ چنگا موٹا۔ ہاں، مٹھ بھر تھن۔ مٹھ بھر تھن۔ ہاں، شاہ کالی مجھ۔ شاہ کالی مجھ، مجھ نوں کوڑی کائی نہیں۔ ہاں۔ کائی مسئلہ نہیں۔ اوہ کوڑی کی ہوندی؟ کوڑی ایہہ والی ہوندی۔ اچھا، اگوں جیہڑی اگلیاں لتاں چ ہوندی۔ ہاں جی۔ بھئی اوہ ایڈا ٹھلے ٹھلے ہوندے نیں، کی ناں دے؟ بالکل انجے گل۔ ہاں۔ تے اپنے ضلع دیاں مجھیں جیہڑیاں نا مشہور اے۔ ہاں، اپنے ضلع ساہیوال دیاں مجھاں مشہور ہن۔ تے انہاں نوں ماشاءاللہ جیویں خوراک پیسو انہاں اوویں ٹرنا دودھ توں۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ مڑ شروع توں اپنا اوہ کٹی توں رکھ تے مجھ تائیں ایہا خوراک انہاں کھانی اے؟ ایہا خوراک۔ نہ ونڈا، نہ دوئی او ممنی، نہ چوکر، نہ کوئی شے ای نہیں، صرف باڑا ہونا تے کہ چرائی ہونی ٹھاڑ اپنی۔ اچھا۔ تے 4 توں 5 وجے تے چرانیاں، تے اس توں بعد آپاں گھر لا تے وگ جانی۔ ہاں۔ تے جیہڑے میرے بھائی ویکھ رہے، ہاں۔ اک واری اپنے ڈھور جیہڑے ڈنگر آ سارے وندے ہن۔ ہاں۔ میں شورٹی دینا انہاں نوں، اپنے نالوں چو سکدے ہن۔ ہاں۔ جیسے انہاں دی دل کرے۔ ٹھیک ہے۔ چینل تے دس دیون۔ ہاں۔ تے اپنیاں مجھاں ہن فل وکیاں ہوئیاں ہن۔ ہاں۔ کئی وکیاں ہوئیاں ہن، کئی سوئیاں کئی سوئیاں ہوئیاں۔ تے مہینے the time رکھ کے تے میرے نال چو سکدے ہن۔ ٹھیک ہے۔ جن دی دل کرے۔ ہاں، واہ جی واہ۔ واہ وحید واہ۔ اپنیاں مجھیں انشاءاللہ نہ چکدے نا جی، آ پہلن گڑاپ ہے، نویں کائی نہیں ہوئی۔ ہاں، پہلن گڑاپ۔ دا قد ویکھو۔ نہیں، نہیں، بڑا ماشاءاللہ، ویکھو نا۔ ایندا پٹھا۔ ہاں، اے آہندے ہن بھئی اج اتھوں ڈھاک کولوں چوڑی مجھ جیہڑی ہووے، ہاں جی۔ او زیادہ دودھ دیندی اے، او نسلن مجھ ہوندی اے۔ انہاں دی جیہڑی اے نا، آن ویکھ نا، اے تیرے کول پہلن جھوٹی اے۔ ہاں جی۔ اے اس مجھ دے اگلے پاسے کھڑی۔ ہاں جی، ہاں جی۔ اس مجھ نوں تھوڑا اگے ٹوریں۔ کیہڑی نوں؟ اس نوں، اس نوں۔ اس نوں؟ ہاں۔ ہولی ہولی نوں اگاں ٹورنا۔ اے مجھ میں دتی سی۔ آ پہلی آپاں وکھانی، پہلی جھوٹی وکھانی۔ اے چڈے والی۔ اے ویکھ نا۔ اگوں تھوڑا پچھے موڑ۔ اے تسی اے مجھ ویندے پئے نے، پہلن جھوٹی اے۔ اینوں بھائی تھوڑا جیہا باہر کڈھے نا۔ آؤ فیضان، مجھیں نہ پایا جاویں دوا پٹی نوں یار۔ ویکھیں یار۔ ہاں، باہر کڈھی سو تے اے اسی نا تہانوں پہلن جھوٹی وکھانے آں۔ ویکھو نا ماشاءاللہ، مہر وحید پیا آہندا اے بھئی وکدیاں مجھیں وی وچ ہن، کئی سوئیاں ہوئیاں وی ہن۔ ماشاءاللہ، اے اپنی وکدی جھوٹی سار تائیں رکھ کے تے دھنی تائیں چڈا کر۔ ہاں، واقعی یار، کیتی کھڑی اے بلکہ۔ مسئلہ نہیں، کوئی رولا نہیں۔ ہاں، اے تسی ویکھ رہے نے پہلن جھوٹی۔ اینوں ٹھلیں اک واری۔ او اصل ڈردی پئی میرے توں۔ اے راوی بریڈ دی جیہڑی اے نا مجھ۔ ہاں۔ او دسو، وچ دسنے آ۔ چڈے لے تھوڑی لاں دی انہاں نوں وی۔ اچھا، ایندا قد کیوں تھوڑا اے؟ ہاں جی۔ قد کیوں تھوڑا اے؟ ایندی ماں دا ہی قد ایندی ماں دا ہی قد تھوڑا اے، گل ٹھیک اے۔ ایہہ گل میں پچھوں آ۔ پہلن ہو تے دیوے گی۔ اچھا۔ ہاں جی۔ ماشاءاللہ، چڈا ویکھن مائی دا، حالی ایندے کو 10 دن رہندے نے۔ 10 دن رہندے نے، اس نوں نگاہ مار، انہاں نوں وکھا بھائی ہوراں نوں۔ اے میں 10 لکھ دی دتی سی مل۔ اینوں اپنا چیچہ وطنی منڈی، ہاں۔ اوتھے روپیہ آ ویکھ نا، آ جیہڑی آ ڈھاک ہوندی نا، ہاں جی۔ اے ڈھاک آہندے نے بھئی جیہڑی مجھ دی چوڑی ہوسی، او مجھ زیادہ دودھ دیسی۔ آ مجھ ہن تینوں دسدا پیاں بھئی آپاں ماشاءاللہ ویچی اے 10 لکھ دی۔ ہاں۔ اے مجھ اوتھے اپنا چیچہ وطنی منڈی نوں وڑی اے تے اوتھے منہ سڑی مار گئی۔ اچھا۔ اتنی انہاں گرم کیتی۔ گرم کیتی۔ انہاں نوں 13 لکھ وی دیندا، 12 لکھ وی دیندا، او 15 توں نہیں گھٹے۔ اچھا۔ اے تیریاں ساریاں ترلے کیتے ہن مینوں، مڑ سوانیاں دے میلے مولے کردے بندے ہن بھئی تسی مجھ ہٹا لو، اسی غریب بندے۔ ہاں۔ میں مڑ انہاں دے پیسے پچھاں واپس کر دتے نے، جیہڑا بیعانہ لیا ہویا سی، تے میں آکھیا میری گھر دی، تہاڈی وپار دی۔ ہاں۔ مینوں تسی واپس دے دیو۔ ٹھیک ہے۔ میں مڑ مجھ واپس لیاندی تے کیمرہ بھواں دا سنگ ویکھ۔ نہیں، ماشاءاللہ، اکھ ویکھے نا، مجھ دی جیہڑی نا، اکھ تے لام ہے۔ ہاں جی۔ تے او آہندے بھئی جیہڑی اے مجھ دی نا بریک چمڑی ہووے۔ ایندی بریک۔ اے ویکھو نا، وچوں ناڑی وی دسدیاں پئیاں مجھ دیاں نا۔ ہاں جی، ہاں جی۔ تے بریک چمڑی والی مجھ جیہڑی ہے نا، او نسلن مجھ ہوندی ہے تے زیادہ دودھ دیندی ہے۔ اے ہک وچ کیڑی جھوٹی لئی وینا؟ اے کیڑی اک مجھ ہور سی جیہڑی دتی سی فیصل آباد۔ اچھا، اے وی تیری آپ دی مجھاں دی؟ اے وی اپنے آپ دی مجھاں دی۔ میں آکھیا کدوں مل لئی اے وی کیڑی؟ فیصل آباد مجھ دتی سی، اوندی دھی آئی۔ اچھا۔ مجھ دے دتی، کٹی ڈک لئی سی۔ ہاں۔ اے کسے ہور مجھ دے سانبھی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ کیمرہ اگوں کریں۔ کی کمنٹ آ رہے نے فیضان؟ بہت اچھے اچھے آ رہے۔ اچھا۔ 12 لکھ روپیہ دینا۔ او بھائی کر رہیا ہے، او ولاگ ویکھ رہیا جیہڑا آپاں نوں پہلے وی کردا ہے۔ او اے فیضان کی ناں ہے؟ مینوں او ناں نہیں آ رہیا یار، اے۔ نکالو کم۔ نکالو کم۔ نکالو کم، اے میرا روزانہ دا ولاگ ویکھدے نے، ساڈے ویر نے، ساڈے بڑے بھائی نے، اسی اینوں دل توں السلام علیکم کہنے آں۔ اے باہرلے ملک توں ساڈا لوگ اے ولاگ ویکھ کے سانوں اچھے اچھے کمنٹ کردا ہے روزانہ۔ Very nice, very beautiful video. تے بہت اچھے ویر جی۔ اے میرے کمنٹ تسی ویڈیو دے وچ کل والی تے پرسوں دے وچ ویکھ سکدے نے۔ میں کل وی مچھی پکڑی ہے، پرسوں وی پکڑی ہے، تے اج وی میں پٹی لا کے مچھی ایہہ دریا دے وچ، پانی دے وچ ٹیوب تے لا کے تے میں تھوڑا جیہا اگے میں آکھیا بھئی اپنے بھیناں تے بھراواں نوں دریائے راوی the area we وکھا دئیے۔ ایتھے پھگن چیتر چ جدوں کنکاں گاہندیاں نیں، ایتھے اگیتریاں کنکاں ہو جاندیاں نیں۔ اگیتریاں کنکاں گاہ کے لوکی اس توں بعد ایہہ زمیناں اوویں پئیاں نیں۔ ایہہ زمیناں کاشت نہیں کیتیاں نیں، کیوں جو اگوں گرمیاں دے وچ مئی، جون، جولائی دے وچ پانی دا خطرہ ہوندا، اس کر کے۔ ایہہ اک بھائی نے ایہہ نرما گڈیا اے، اوہدی فصل ایہہ کھڑی اے، تسی ایہہ پچھے دیکھ رہے نیں۔ نرما ماشاءاللہ چنگا کھڑا، گوکڑیاں نال گاڑ جیہڑی نا، اوہ لدی پئی اے۔ وحید، جیسے پانی لے جاویں دسیں۔ ہاں، تھوڑا جیہا لے چلنے آں پانی چ، مجھیں نہاندیاں کیویں ہن، پیندیاں کیویں ہن۔ مڑ اودوں لے کے آ جاویں۔ تے 12 وجے، 1 وجے تک لوک جیہڑے نا چرا چرا کے ہن مختلف جگہ تے لوک جیہڑے نا مختلف تھاواں تے مجھاں آپدیاں چرا رہے نیں، چرائی کرا رہے نیں۔ 10، 9 وجے دے آئے ہوئے نیں کچھ لوک اگے۔ فیضان، کیمرہ زوم ہوندا؟ اے کریں یار، بیک کیمرہ تھوڑا زوم کریں ایویں۔ اے اسی تہانوں مجھی وکھا رہے ہاں، تھوڑا جیہا کیمرہ زوم کر کے، بیک کیمرہ میں فیضان نوں آکھیا اے۔ اے تسی دیکھ رہے نیں، اگے اتنا پندھ نہیں ہوندا۔ اے دیکھو نا، ساڈے آپ دے پنڈ دے لوک، ساڈے رشتے دار، ساڈے پتریر، ساڈے ایہہ سارے رشتے دار جیہڑے ہن، کچھ غریب لوک وی آپ دیاں مجھاں ایتھے لیا کے، اے تسی دیکھ رہے نیں، کیمرہ زوم کر کے میں تہانوں دکھا رہیا۔ ایہہ 1 گھنٹے توں بعد تقریباً 11 وج گئے نیں، 12 وجے لاؤں مجھیں جیہڑیاں نا، جتھے میں پٹی لائی اے، ایتھے پانی دے وچ آنیاں شروع ہو جانیاں نیں تے اسی اوہ وی تہانوں وکھانے آں۔ اے کیمرہ سدھا کر۔ کر دے۔ آ جا۔ ہاں؟ آ محمد، ہاں؟ کی؟ ہاں، ہاں۔ اچھے اچھے کمنٹ آ رہے نیں۔ محمد ایان مینوں ہولو جیہے کن چ آ کے دسدا اے بھئی دوسرے موبائل تے فیضان، میرا وڈا بیٹا جیہڑا اے نا، اوہ دیکھ رہیا اے بھئی ابو نوں لائیو کون کون دیکھ رہے نیں تے کون کون کمنٹ کر رہے نیں۔ تے میرے اچھے ویر، اچھے بھائی، اچھے میرے بھیناں تے بھرا، اسی تہانوں لہندے پنجاب دی آپ دی ثقافت دکھاندے پئے آں۔ میں پورے چینل دے وچ، فیضان ولیج ولاگ 555 ساڈے چینل دا ناں اے، تے پورے لہندے پنجاب دی اسی ثقافت دکھائی اے۔ مختلف جگہ تے جا کے، مختلف تھاواں تے ویڈیو مختلف بنائیاں نیں۔ ہاں جی۔ تے مہر صاحب، جیہڑی اپنی پہچان اے ساڈی، ساڈے اپنے لہندے پنجاب دی پہچان ساڈیاں مجھاں تے گاواں ہن۔ بالکل انجے گل اے۔ دوسرا ساڈا جیہڑا پرانے زمانے دے وچ ساڈے ڈھگے ہن نا، واڑے، بیل جیہڑے سنگاں والے، وڈیاں سنگاں والے، اکثر ہن وی ہن کئی کئی تھاواں تے۔ میں اودوں گیا وقار بھنڈر والے تے اوتھے نا رستے دے وچ میں کئی مختلف جگہ تے ویکھیا اے۔ ہاں جی۔ تے اوتھے لوک بڑا شوق نال زمیناں واہندے پئے نیں۔ ہاں جی۔ صبح صبح میں گیا اپنا فیصل کامبو نوں ملن۔ او جیہڑا ٹک ٹاکر مشہور ہویا اے، اوہنوں ملن گیا۔ ہاں جی۔ تے اس دن ہی ایہہ اپنے تاندلہ منڈی توں پراں کر کے نا، ایہہ پیرے والی پول نوں تے اس طرح وچوں وچ میں گیا۔ ہاں جی۔ تے اودوں لوک بڑے شوق نال ڈھگے جیہڑے نیں ہالی تک وی لئی ویندے نیں۔ ہاں جی۔ تے مجھاں لگدا اے تھوڑا جیہا پانی لے جاؤ ہن۔ جاؤ ہن، بالکل۔ تے وحید بھائی دی مہربانی۔ لایا یار، مڑ لے کے آ جاوے، چل کے آپاں اپنے بھیناں تے بھراواں نوں وکھانے آں۔ او ایان، کتا سہی۔ آ ایان۔ او مجھاں دے نال آندا، توں کدھر بھجا جانا؟ فیضان، اور آویں آ کیمرہ بیک لائیں۔ کیوں؟ اے بیک کیمرہ کریں، تھوڑا مجھاں وکھاویں بھئی مجھاں مہر وحید دیاں جا رہیاں۔ اے تسی دیکھ رہے نیں، بیک کیمرہ کیتا۔ فیضان آ جا میرے نال نال یار، مینوں پتہ نہیں کیمرے دا بیک تے۔ آؤ، کی کر رہیا؟ ہاں، چل رہیا۔ ایان، اودے ویکھ یار کمنٹ اپنے۔ ہاں۔ ایہہ اگاں جا تے تل نوں پٹدی اے۔ اچھا۔ ہاں جی۔ ہاں۔ ایتھوں میں ڈوگراں نوں دتیاں چھ ست ڈکاں۔ اچھا۔ جیہڑے ڈنگر دتے نیں ڈوگراں نوں، او ہالی وی گاؤندے نیں، آہندے نیں، "مار ڈنگر اک ہور سانوں دے۔" ہاں۔ اوندی نسل دا۔ اوندی نسل دا۔ میں انہاں نوں گل ایہہ کیتی بھئی میں ہن ڈنگر نہیں دینے، میں آپ فیصل آباد جا تے گوال بناؤں گا۔ ہاں۔ ماشاءاللہ ہن وچ اٹھ ست وکدیاں۔ ہاں۔ دو گھر سوئیاں کھڑیاں۔ ماشاءاللہ، واہ جی واہ۔ تے اللہ دے حکم نال جیہڑیاں دو سوئیاں کھڑیاں نیں، انہاں دی سویرے ویڈیو ہے، تقریباً 6-7 وجے چاڑھ دیساں۔ ہاں۔ او اپنیاں پہلنی جوٹیاں نیں۔ ہاں۔ تے 10-10 کلو ہک ٹائم دا، ہالی بولے دے وچوں نہیں، اپنا اکیے توں نہیں ٹپیاں۔ ہاں، ہالی او سوتا کھچے ہن، جویں آپاں پنجابی چ آہنے بھئی ہالی مجھ سوتا کھچے۔ بالکل۔ تے آ پہلاں جوٹی ماشاءاللہ ویکھو نا، آرام نال، اس توں ہن زیادہ نا ٹریندا نہیں پیا۔ ایویں گل۔ ہوانا ہوندا نا، باہر آ گیا چڈے توں، اتنی ماشاءاللہ نسلن مجھ ہے۔ بالکل انجے۔ تے اللہ ذات پاک تے نالے گل اے بھئی جیہڑے نا فیصل آباد دے اولے پہلے آدا مجھ دا ناں پٹیندے۔ فیضان۔ او سارا جیہڑا نا مسالے دا کمال ہے۔ اچھا۔ اپنا مسالے توں بغیر مال جیہڑا نا، اپنی مجھ نوں چھیڑ تھوڑا جیہا ہلا تے مجھ جیویں توں ہلیسیں گھنی حرکت کرسی۔ لو جی، اے تہانوں اسی اک ویکھو نا۔ اچھا۔ اے اسی تہانوں جینوئن کم وکھا رہے ہاں۔ پہلے جوٹی باہرلے پاسے آ گئی جیہڑی تہانوں اگے وکھائی اے۔ اچھا۔ تے ماشاءاللہ مجھاں تلا چر چر کے رات نوں وی پٹھے کھادے تے صبح پانی چوں نہیں ٹپیاں؟ ہاں، صبح پانی پانی چوں ٹپیاں تے لیکن پانی نہیں پیتا ایہنے۔ اصل گرمی بہت پے رہی نا، تاں۔ تے ہن ویکھو۔ حبس ہے تے گرمی تے مڑ اس ہن ویکھو پانی پیندیاں۔ پانی دے اتے انہاں منہ رکھ لیا ہے تے کئی مجھیں جیہڑیاں ہن نا پراں نال نال پانی پیندیاں پیندیاں بہہ گئیاں۔ او نہا وی رہیاں، نال پی وی رہیاں۔ تے آئے بھائی ہوراں دی گاں پانی دے وچ ہلی ہوئی۔ لے بھئی، اے ساہیوال نسل دی گاں جیہڑی ہے نا، ایندا بچہ ہے۔ ہاں۔ ماشاءاللہ، بچہ کیڈا پیارا یار۔ اے کتواں سوآ سوئی ہے؟ اے پہلا نے مارے۔ نہیں، او پہلے ہی اک تہاڈے کول آئی، او گاں تے، او ہور گاں ہے؟ ہاں، آ اوندی ماسی۔ اچھا، اے اوندی ماسی ہے۔ او بنے ہی آئی۔ تے ماشاءاللہ بھائی، وچھا تساں سانبھیا، اللہ زندگی کرے تے اللہ ذات پاک تہانوں نصیب کرے۔ گاں تھلے لیندا ہے۔ اچھا، چوندے کوئی نہیں نے؟ واہ جی واہ، مڑ تے ڈٹا چھڈے ہوئے۔ ہاں جی، آ ویکھو، ہن اتھوں جاسی بس لیون دا ہی کم، ہور کم نہیں کردا۔ لے بھئی، اے گاں تے وچھے دا مالک جیہڑا نا تہانوں دس رہیا ہے بھئی، اے سارو دینہہ تے ساری رات اے ماں دے کولے ہوندا ہے تے لیندا رہندا ہے۔ اے بچدا ہی نہیں ہے۔ بچدا کوئی نہیں، اے وچھا بنھدے کوئی نہیں ہے۔ ماں تھلے ہوندا ہے تے تے تہانوں اسی نیڑے ہو کے اے وچھا وکھانے آں۔ اے ویکھو۔ ماشاءاللہ، کتنا پیارا خوبصورت وچھا ہے تے سنبھیا ہویا ہے۔ اوئے، ایندا ناں کوئی نہیں رکھیا ہویا جی؟ ہاں؟ راجو۔ اوئے وحید، ایندا ناں سنیا ای وحید؟ ایندا ناں راجو ای۔ اوپر راند پے جانی۔ 13.5 لو آ گئے، 14.5۔ یار، ناں بدلو۔ میں آپ مرساں تاں ناں بدلو۔ تے اے گاں ماشاءاللہ ویکھو نا کیڈی خوبصورت لگدی پئی ہے، تہانوں نظر آ رہی ہے ساہیوال نسل دی گاں۔ تے مجھاں ہن بہہ رہیاں ہن پانی، اے باہنا کوئی نہیں گاں؟ باہندی نہیں، پانی پی کے تے باہر آ گئی ہے کھمبی تے۔ تے تسی اے ویکھ رہے نے بھئی مجھاں جیہڑیاں نا ترائی کر رہیاں۔ اے تیردیاں جاندیاں ہن، شکدیاں جاندیاں ہن، پانی پی رہیاں ہن۔ تے آ پرلے پاسے مہر لال دی گاں کھڑی اے تے وچھی وی پرلی کھمب دے نال۔ اے تھوڑا زوم کر کے اسی تہانوں دکھا رہے ہاں۔ آ گاں کھڑی، او وی ساہیوال نسل دی۔ ماشاءاللہ، اوندی وی چنگی گاں ہے۔ مرتضیٰ دا مال جیہڑا ہے نا وچ بیٹھا ہے پانی دے۔ مجھاں نہا رہیاں نے تے آپ مالک جیہڑا نا باہر پراں کھمب تے بیٹھا ہے۔ اور آ جا مجھی دے کول۔ آ جا، آ جا۔ تے اتنا اک پانی جیہڑا ہے نا، جتھے میں کھڑا ہاں، اتنا تائیں پانی آیا ہا جدوں پچھلے مہینے جون اچ، مئی تے جون اچ۔ تے ہن پانی کچھ دریا دا پانی گھٹن نال پچھے چھکی گیا تے کچھ پانی جیہڑا ہے نا ویسے سک گیا ہے۔ تے جس ویلے پانی آوندا ہے، ساڈے لوگ جیہڑے ہن نا، ٹیوب ویل بوراں اتے پکھے لائے ہوئے نے، تے پکھے لا کے تے پانی اتاں فصل جیہڑی گڈدے نے، اتاں دھائیں گڈیندے نے اج کل منجیاں، انہاں نوں پانی دیندے نے۔ تے محمد فیضان کولوں کوئی سوال کر رہیا ہے وحید، کی آکھ رہیا ہے؟ بس چینل دے بارے پچھ۔ اچھا، آ کیمرہ اگلا کر۔ تے میرے نال نکلو کیم بھائی جیہڑا ہے نا، میں دل توں انہاں نوں مڑ سلوٹ آکھنا، سلام آکھنا۔ شروع توں میرا چینل ویکھ رہے نیں، روزانہ دی ویڈیو ویکھ رہے نیں تے مینوں اچھے اچھے کمنٹ کردے نیں۔ تے ویکھ رہے نیں۔ ہاں؟ پوری ویڈیو۔ ہن لائیو وی ویکھ رہے نیں۔ تے ساڈے نال جیہڑے لائیو جڑے ہوئے نیں، اسی انہاں دا ساریاں دا دل دی گہرائیاں نال شکریہ ادا کرنے آں۔ تے چلیے، چل مچھی تھوڑی جیہی ویکھیے بھئی آئی کہ نہیں۔ نہیں، چلن دے۔ ایہہ چلدا رہندا۔ ہاں۔ تے اسی ایہہ مجھاں جیہڑیاں نا، ایسے طرح، ایسے جگہ تے، تسی پچھے دیکھ رہے نیں ہن کیہڑیاں پیاریاں لگ رہیاں نیں مجھاں۔ پانی دے وچ بہہ رہیاں ہن تے پانی دے وچ نہا رہیاں ہن۔ تے بھائی تے مجھیں نوانیاں نہیں؟ نہیں، نوانیاں نہیں، ہن مڑ اٹھی تے آپے جا تے گھاہ تے جڑ جاسی۔ اچھا۔ تے جیسے گھاہ کھا لینے، اسے مڑ ادھر آ تے وچ بہہ جاسے نا، اسی تے سارے دے آزاد آئے۔ آزاد آئے۔ ہاں جی۔ ویکھے نا، مجھی دی دیکھ بھال وی ایہہ ثواب ہے، اک خدمت کرنا مال دی۔ ہاں جی، ہاں جی۔ تے صرف اتھوں کلیاں توں، ڈھاری توں لے آنیاں تے کھلی ہوا، کھلی فضا تے سبزہ جیہڑا نا کرارا کرارا تلا، جڑی بوٹیاں مجھیں کھاندیاں نیں۔ تے بالکل صحیح گل ہے۔ آؤ ویکھ لو، اٹھدیاں پئیاں نیں۔ ہاں جی۔ انہاں نوں پتہ بھئی آؤ ہن گاں جا رہی ہے۔ آؤ تسی دیکھ رہے نیں بھئی گاں جا رہی ہے۔ ایہہ سارا علاقہ ہی سمجھے ویہلا پیا کری، کوئی تالے چ اتھے روں گڈی ہوئی 2 کلے یا 2.5، بس ایہو ای کچھ ہے، باقی ہن اتوں لہسن، مکئی یا مٹر؟ مٹر، مکئی، مڑ مونجی، اتھے اپنا گندم۔ ہاں۔ ایہو ساری چیزاں اتھے لگسن۔ ہاں، ایہہ اسے مجھی رکنی ہے یا تے 3 مہینے، 3.5 مہینے مجھی اتھے پھرنی ہی ہے نال۔ اچھا، 3.5، 4 مہینے وحید بھائی آکھ رہیا بھئی مجھی اتھے آندیاں نیں، چردیاں نیں۔ تے اللہ دا شکر ہے بھئی ایہہ پانی وی انہاں نوں کھلا مل جاندا ہے۔ پانی کھلا۔ ایہہ سال بعد ایہہ وی اللہ دی بڑی نعمت ہے۔ نعمت ہے۔ بھئی چلو پانی مجھاں نوں جیہڑا نا پانی ملدا ہے تے مجھاں آپدا عیش نال نہا رہیاں نیں، عیش نال پی رہیاں نیں۔ تے جس ویلے دل کیتا اٹھ کے چرائی تے وگ گیا، جسے دل کیتا پیاس لگی تے پانی پیون آ گیا۔ تے میں ہن چلنا، چل کے تہانوں مچھی وکھانا، اللہ کرے کوئی پٹی چائی کھڑی ہووے، ٹوپ دے اُتے بہہ کے، ڈونگھا پانی بڑا ہے، تارو ہے، تارو پانی دے وچ مچھی ہوندی ہے۔ بھائی دے مڑ جسے مجھی لے آندی ہے، میں پھر اساں تیرے کول۔ مہربانی۔ ایہہ پچھے تسی ٹوئے ٹبے ویکھ رہے نیں، اتھے جدوں ایہہ پانی ہٹ جاندا ہے تے ٹرالیاں والے اتھوں آ کے ریت چک لے جاندے نیں۔ ایہہ ریت تہانوں دکھا دئیے۔ ریت شہراں دے وچ ٹرالیاں 10,000، 8,000 توں ریت اک ٹرالی وکدی اے۔ دریائی ایریا جیہڑا ہے نا، میں اج لائیو اپنے بھیناں تے بھراواں نال دریائی ایریے دے وچ مخاطب ہاں تہاڈے نال۔ جیہڑے میرے ویر، جیہڑے میرے بھیناں تے بھرا یو کے توں مینوں ویکھ رہے نیں، جیہڑے میرے ویر بھیناں تے بھرا انڈیا توں ویکھ رہے نیں، جیہڑے میرے ویر بھیناں تے بھرا پاکستان توں ویکھ رہے نیں، جتھوں وی کوئی ویکھ رہیا ہے، انہاں دا میں دل دی گہرائیاں نال شکریہ ادا کرنا۔ تے میں لہندے پنجاب دی کوشش کرنا چنگی توں چنگی تہانوں ثقافت وکھاواں۔ بانہہ میری اُتے کھڑی، دوئی کر لینا تے میں ٹور تے۔ ہن میں آ گیا، آپاں جتھے پٹی لائی ہے نا صبح صبح، اوتھے۔ تے آہ ٹیوب پئی ہے، تسی دیکھ رہے نیں ایہہ۔ تے ٹیوب تے ہن میں سوار ہون لگا ہاں، فیضان۔ تے میں ہن چلیاں مچھی چیک کرن، پٹی دے وچ مچھی آئی ہے کہ نہیں آئی۔ فیضان، ایہہ مینوں اک توڑا تے دے چا۔ پانی چھوڑ، توں توڑا دے۔ ایہہ ویکھو، ایہہ ٹیوب میں سٹ دتی تے ایہدے تے ہن میں سوار ہون لگا۔ ایہہ ویکھ۔ توڑا چھوٹا دے چا ساوا۔ یا اللہ، تھلے نا تلکن بڑی ہوندی ہے، تاں کر کے ہولی ہولی پیر رکھدا جانا۔ اوہنوں وی پیر تلکے تے میں وچ جا پواں، فون ہی نہ بھج جاوے۔ تے فیضان، مینوں توڑا پھڑا جا، جے مچھی کوئی لگی ہوئی ہوئی تے میں کڈھ کے لے آساں۔ دے دو موبائل۔ تلکن ہے نا، آرام نال۔ ہن کیویں وکھائیسیں؟ موبائل دے دو، پانی میں ڈگ پیا تاں آپاں نوں نقصان ہو جانا۔ اے فیضان میرا بیٹا آکھ رہیا بھئی مینوں دے چا موبائل تے میں زوم کر کے تمام اپنے بھیناں تے بھراواں، لائیو ویکھن آلیاں نوں وکھاندا رہساں تے میں پٹی چیک کر لواں بھئی مچھی کڈھ لواں، اگر کوئی پٹی لگی کھڑی۔ پچھاں چلا جے مائی۔ پانی چ پچھاں باہر ہو جا۔ پانی چ بڑی مشکل نال نکلیندا۔ ابو جی، ڈونگھا چلا گیا۔ آہو، وڑدا نال ہی ڈونگھا آ گیا۔ تے ہن میں 1 منٹ لانا ہے پٹی چیک کرن تے، اللہ کرے پٹی دے وچ مچھی آئی کھڑی ہووے۔ تے ایتھے پٹی جیہڑی ہے نا، پٹی تے پٹی ابو چیک کردا جاندا۔ اے دیکھ۔ تسی ویکھ رہے نے۔ فیضان، نال بولدا رہویں بھئی ابو۔ ہاں جی، ابو جی جیہڑا نا پانی دے وچ جا رہے نے۔ ہاں جی۔ ابو جی، گرین ورلڈ توں کمنٹ آیا ہے، السلام علیکم بھائی، تسی بہت اچھا کام کر رہے ہو۔ تے اسی اسے طرح لہندے پنجاب وی تہانوں وی تسی ویکھ رہے نے ولاگ، ابو جی چیک کر رہیا ہے۔ ساڈے نال جڑے رہنا ہے تے ساڈا ولاگ تساں ویکھنا ہے۔ دعا کرو کہ مچھی جیہڑی نا وچ لگی کھڑی ہووے۔ دعا کرو کوئی مچھی لگی ہوئی ہووے۔ پانی جیہڑا نا ایتھے بڑا ڈونگھا، ابو جی جیہڑا نا ایتھے ٹیوب تے تر کے جا رہے نے، تسی دیکھ رہے نے۔ بہت ڈونگھا ہے۔ ابو جی ہن تر کے جا رہے نے۔ اجے تک تاں کوئی نہیں آئی تل تک۔ ہاں، اتنا تے کوئی نہیں آئی۔ اک بھائی ہے، او میرا نام پچھ رہیا، میرا نام محمد ایان ہے، میرے بھائی دا نام محمد فیضان ہے۔ تے اسی اج دا ولاگ وکھا رہے ہاں تہانوں۔ 2 منٹ وچ میں واپس آ رہیا تے لائیو جیہڑے میرے بھیناں تے بھرا مینوں ویکھ رہے نے، او ہٹن نہیں ویڈیو توں۔ ہاں جی، ابو کہہ رہا ہے بھئی میں 2 منٹاں چ آ رہیا۔ ہاں جی، پھر جیہڑا نا پٹی وی چیک کرنی ضروری ہے، کیونکہ جیہڑی مچھی وچ لگی ہووے نا، او پھر نا جیہڑی پانی چ نہ چلی جاوے۔ تسی ویکھ رہے نے پانی دریا راوی دا۔ ایتھے اک مچھی لگی کھڑی اگے۔ ہاں جی، ابو جی کہہ رہے نے بھئی اگے جیہڑا اک مچھی لگی کھڑی۔ لگی کھڑی اک مچھی۔ ایتھے جیہڑی نا ابو جتھے کھڑے نے، ایتھے جیہڑی نا اک مچھی لگی ہوئی ہے۔ جتھے ابو جی کھڑے۔ ابو تہانوں دکھاندے نے مچھی کڈھ کے۔ مچھی کڈھ کے ابو ہوری آندے نے تے تہانوں وکھانے آں مچھیاں۔ ڈونگھا بہت پانی ہے۔ آ لگی کھڑی۔ آ ابو جی جیہڑا نا مچھی کڈھ رہے نے، تسی دیکھ رہے نے۔ ابو جی مچھی کڈھ رہے نے ہن۔ اک بھائی سی، اوہنے میرا نام پچھیا ہے۔ اے بھائی جیہڑے کمنٹ کیتا گرین ورلڈ والے بھئی کیہڑی نہر ہے؟ اے نہر نہیں، اے دریا ہے۔ اے تسی دیکھ رہے نے، دریا ہے۔ ایتھے 1988 جیہڑا نا دریا آندا رہیا۔ اے دریا راوی ہے۔ اے نہر نہیں ہے۔ اے نہر نہیں، دریا ہے۔ اے دریا دے وچ مچھی ہے۔ پل تارو ہے پانی۔ اچھے اچھے تسی کمنٹ کیتے کرو۔ ہاں جی، اچھے اچھے تسی کمنٹ کرنا ہے۔ ہاں جی جہانگیر سلام جی، جو مچھلی پکڑے تسی وکھانی ہے۔ گرین ورلڈ والے نے کمنٹ کیتا۔ ہاں جی، جو ابو جس ویلے باہر نکلیا نا، تہانوں مچھی دکھاواں گے۔ بس تسی ساڈے نال جیہڑا نا جڑے رہو۔ ابو جی جیہڑا نا ہن واپس آون لگے، مچھی جیہڑی ہے نا کڈھ لئی نے، تسی دیکھ رہے نے آواز۔ ہاں جی۔ ابو جی جیہڑا نا بس 1-2 منٹاں جیہڑا نا واپس آ جاون گے تے فیر تہاڈے نال جیہڑا نا مخاطب ہو جاون گے۔ 2 منٹاں چ واپس ابو جی آ جانا۔ ایان اگے پانی چ موبائل سٹسو۔ نہیں، پچھے کر۔ پنجاب راوی دا دیسی اے سی ہے، ہے نا بھائی؟ ہاں جی، کھلی فضا، ٹھنڈی ہوا، نال پانی تسی دیکھ رہے نے دریا راوی وچ۔ ہاں جی، آ ادھر بیر دی ٹھنڈی چھاں ہے۔ دریا راوی بڑا ہی خوبصورت علاقہ ہے۔ دریا راوی دی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ابو جی جیہڑا نا پرلے سرے تے پہنچ گئے نے، بس ہن 1-2 منٹ جیہڑا نا واپس آ جاون گے۔ تسی جیہڑا نا ساڈے نال جڑے رہو۔ تسی جیہڑا ساڈے نال جڑے رہو۔ جتنا چر ابو نہیں آندا۔ آہ تسی دریا راوی دے وچ پانی دیکھ رہے نیں اتے، ایہہ ڈانڈی بنی۔ ہاں جی، ابو جی ہن واپس آ رہے نیں۔ ایہہ ہوا دے ذریعے جیہڑی نا ڈانڈی بن رہیاں نیں۔ ہوا جیہڑی نا بہت زیادہ ایتھے ہے، تیز چل رہی ہے۔ ہاں جی۔ دریائے راوی اک اعلیٰ قسم دا علاقہ ہے۔ اللہ تعالیٰ نے جیہڑا نا ایہنوں قدرت دا حسین منظر بنا دتا۔ ابو جی جیہڑا نا ہن واپسی آ رہے نیں، چیک کردے ہوندے نیں بھئی شاید واپسی تے کوئی مچھی لگ گئی ہووے۔ مچھی جیہڑی ہے نا بڑی مشکل نال پکڑیندی ہے۔ اگے تہانوں ابو جی نے جیہڑا نا بھینساں وی دکھائیاں نیں، پنجاب راوی دیاں بھینساں۔ تے فیر چلے جاندے نیں۔ ہک مچھلی جیہڑی نا آ گئی آہی، ہن ویکھنے آں بھئی واپسی تے کوئی ہک آمدی کہ نہیں۔ میں نے ابو جی کتنی پڑ گئیاں۔ کیونکہ اتوں جیہڑا نا دھپ وی بڑی ہے۔ ہاں جی، اتوں دھپ وی بہت۔ اس وجہ توں جیہڑا نا مچھی، ہاں جی۔ وچ ابو کہہ رہیا بھئی میں آیا۔ تسی ساڈے نال جڑے رہنا ہے۔ ساڈا ولاگ تسی بہت اچھا ویکھ رہے نیں۔ ایتھے ہک پٹی ہے تے اس توں اگے دوسری پٹی، دو لائی۔ ہاں جی، دو پٹیاں اکٹھیاں لائیاں ہوئیاں نیں۔ آہ جتھے ابو دا ہتھ ہے، ایتھے جیہڑا نا ہک پٹی اگے ختم ہو جاندی تے پچھلی جیہڑی نا ہک پٹی رہ جاندی۔ دونے پٹیاں ابو جی لائیاں ہوئیاں نیں، دونے لائیاں لائیاں صحیح۔ ہن ابو جی تر تر کے آ رہے ادھر۔ ہاں جی، ہن جیہڑا نا ابو پٹی دے ہک سائیڈ تے ہو گئے نیں۔ ہن ابو جی کہہ رہے ہیں بھئی پٹی ہن چیک تاں کر لئی ابو جی، جدوں جی ہن میں دور جانا بھئی مچھی لگے گی۔ ابو جی تر کے آ رہے ہیں۔ اے میرے چپو ہے۔ ہاں جی، ابو کہہ رہا بھئی میرے جیہڑے ہتھ ہے نا، اوہ میرے چپو نیں۔ دریا وچ نا مچھی، ڈبرا مچھی تے مڑی مچھی ہے۔ بھائی نے کمنٹ کیتا ہے بھئی کیہڑی مچھی دریا چ؟ دریا چ ڈبرا مچھی وی ہے تے مڑی مچھی وی ہے۔ ہاں جی، ہاں جی، پیا دو بوتلاں۔ تے ڈسکوری بائے ناصر نذیر، ہائے، ہیلو۔ لاہور اچوں جیہڑا نا دریا راوی گزر کے ساڈے علاقے ول آندا ہے۔ ابو جی آیا، آ گیا۔ ابو جی، ہک بھائی کمنٹ کیتا بھئی میں وی لاہور رہنا۔ اچھا۔ ہاں جی۔ چلو، لاہور ویکھن والیاں واسطے ساڈا سلام۔ اوہ اپنی فل ویڈیو واچ کر رہے آ۔ اچھا۔ ہاں جی۔ لو بھائی، میرے بھیناں تے بھراؤ، ابو جی، پریشان نہیں ہونا، گھبرانا نہیں۔ میں آواں اگے۔ تھوڑا جیہا ٹائم لگدا ہے ایہدے وچ، تھوڑا جیہا ٹائم لگدا ہے کافی سارا۔ ابو جی، دریا راوی چ کیہڑی مچھی ہے؟ فیر ڈوگا۔ اچھا۔ ہاں۔ ایہدے وچ حالی تک تاں سانوں جیہڑا نا ڈبرا مل رہیا۔ بھائی نے کمنٹ کیتا نا، اس وجہ توں پچھ رہے۔ آہ ہک دانا آیا۔ ہک دانا؟ ہاں جی، دکھاؤ انہاں وچ بار بار کہیا بھئی جیہڑا سانوں مچھی دکھانی ہے۔ پچھے ہو کے تھوڑا جیہا۔ قابو کر کے۔ ہاں، ایہہ ہک دانا آیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بڑا۔ تسی دیکھ رہے نیں۔ ماشاءاللہ، رتا دانا۔ اگے لایا پانی توں۔ ہاں جی، اگے لایا۔ دو اک اگے پھدے نیں۔ ہاں، اوہ وی تے ایان، ہاں جی۔ پانی چا لا۔ ابو جی، بھائی ہور کمنٹ کر رہے نیں، کون سی جگہ؟ میں دسنا انہاں نوں۔ آ تسی مچھی پاؤ، کیمرہ مینوں دے۔ اوتھے ابو چھات چل گئے۔ ابو جی۔ آ پانی لئی آؤ چھاں تے، آ مچھی لئی آؤ۔ جانے مچھی لئی آ۔ جی، میرے بھیناں تے بھرا ویکھن والے، میں 5-7 منٹ تھلے چلا گیا سو پانی دے وچ ٹیوب تے مچھی کڈھن، تے اودوں فیر واپس میں آ گیا۔ دو دانے صبح آیا ہن تے ہک دانا جیہڑا نا ہن آیا ہے۔ تے تھکاوٹ بڑی ہو جاندی لتاں نال، ٹیوب نوں اگے پچھے تیرنا پوندا ہے، لتاں مارنیاں پوندیاں۔ ساہ وی چڑھیا کھڑا ہے۔ محمد فیضان آکھیا پانی لایا یار۔ او مچھی وی لئی آ اراں چھاں تے۔ تے ایتھے اسی بیڑ دی چھاں تے بہہ کے تہاڈے نال اسی گپ شپ لانے آں۔ اسی جی اپنے ضلع ساہیوال، پنجاب دا ضلع ساہیوال جیہڑا ہے نا، ساڈا سوہنا پنجاب، لہندا پنجاب۔ ساڈے لہندے پنجاب دا ضلع ساہیوال، اس توں 25 کلومیٹر فیصل آباد آلی سائیڈ تے جیہڑا ہے نا، دریائے راوی دے بالکل کنارے تے ساڈا گاؤں ہے۔ تے ساڈے گاؤں دا ناں ہے پنڈ دادن۔ محمد فیضان آکھ رہیا ہے بھئی ابو، تہاڈے ویر پچھ رہے نیں بھئی تسی کتھے رہندے نیں۔ تے میں تاں کر تہانوں دس رہیا ہاں بھئی اسی لہندے پنجاب ضلع ساہیوال دے 25 کلومیٹر شمال آلی سائیڈ تے جیہڑا ہے نا، اسی دریا راوی دے بالکل کنارے ساڈا گاؤں ہے، تھانہ نور شاہ، پنڈ دادن، مہر نذر محمد فتیانہ ایڈیشنل سیشن جج رہے نیں سابقہ۔ اوہناں دے بھتیجے دو ہن وی سیشن جج نیں، اک شاہد مصطفیٰ تے اک مہر مسعود فتیانہ صاحب۔ ساڈے اک ضلع پاک پتن جاب کر رہے نیں، اک ضلع اوکاڑہ کر رہے نیں۔ تے کمالیہ ضلع فیصل آباد، اوتھے ساڈے ایم پی اے مہر ریاض حسین فتیانہ، اوہ وی ساڈے رشتے دار نیں، اوہ اوتھے رہندے نیں۔ مختلف جگہ تے ساڈی برادری بیٹھی اے۔ پانی تے دے یار۔ تے میں دس دتا ایڈریس پورا۔ ہاں جی، بس جیہڑے لوکی کمنٹ کر رہے نیں، اوہناں the back reply جواب دتی۔ رپلائی دے رہے ہاں بھائی۔ اسی سارے ویکھن والے تمام ویورز نوں، تمام بھیناں تے بھراواں نوں اسی کمنٹ دا جواب وی دے رہے ہاں تے تہانوں لہندے پنجاب دی ثقافت وی دکھا رہے ہاں۔ تے 3 وجے، 4 وجے مال جیہڑا ہے نا ساڈے پنڈ دا واپسی ایتھوں ہونا ہے، جتھوں اوہ مجھاں آ رہیاں نیں نا۔ ایہہ پانی دے وچ ارلے پاسے آئیاں کھڑیاں نیں۔ ایتھے ایہہ ایہناں دا راہ ہے مجھاں دا، تے ایتھوں ہی مجھاں ساڈیاں ساریاں پنڈ دیاں ایتھوں ہی گزردیاں نیں، ایتھوں ہی رمپ بنیا ہویا ہے۔ تے کچھ لوک مجھاں لے کے جا چکے نیں، کچھ لے کے آ رہے نیں۔ اک منٹ یار، ایہہ تہانوں دریائے راوی دے وچ پرانے زمانے دی ڈھاری وکھاندے پئے آں۔ ککھاں تے کانیاں دی جھگیاں جیہڑیاں ہوندیاں نیں، کچیاں کندھاں دیاں دیواراں بنا کے، اتے لکڑاں پا کے، اتے جھجھاں تے کانے وڈھ کے۔ آجا فیضان، نہاون چلیے۔ نہیں بھائی، پانی۔ تے کچھ لوک مجھاں اگے چرا رہے نیں، تہانوں نظر آ رہیاں نیں۔ اسی لہندے پنجاب دریائے راوی دا ابو جی۔ ایریا تہانوں دکھا رہے ہاں۔ ابو۔ تے ٹائم کی ہویا؟ موبائل تے ویکھیں۔ ابو جی، 11:45 ہو گئے۔ 11:45 ہو گئے؟ ہاں جی۔ ابو جی، نہاواں؟ نہا لے جا کے۔ توں وی آ جا۔ ایہہ تے چھوٹا چھوٹا پانی اوروں نال نال۔ اور توں وی آ جا۔ تے اپنا چلنا نا۔ مینوں پانی دے یار، پی لویے تھوڑا جیہا۔ اے لے ابو جی۔ مجھے بہت شوق ہے، بہت اچھا منظر ہے۔ ہاں، مجھے بہت شوق ہے، بہت اچھا منظر ہے۔ او پیارے بھائی، اسی تہانوں ایسے طرح بڑا اچھا منظر وی وکھاندے رہواں گے تے تہاڈے شوق وی پورے کردے رہواں گے۔ میں 5 سال ساہیوال رہا ہوں، نور شاہ بھی گیا ہوں۔ تے میرے ویر، اسی نور شاہ توں 5 کلومیٹر مغرب آلی سائیڈ تے بیٹھے آں۔ جیہڑے میرے ویر کمنٹ کر رہے نیں، میرا نام وحید ہے۔ ہاں جی۔ وحید بھائی۔ وحید بھائی، اسی نور شاہ توں 5 کلومیٹر مغرب آلی سائیڈ تے ساڈے پنڈ دا ناں ہے دادن۔ مہر نذر محمد فتیانہ ایڈیشنل سیشن جج رہے نیں سابقہ، اوہناں دا پنڈ ہے، اوہناں دے ناں تے اسی مشہور آں۔ پنڈ دادن فتیانہ۔ ساڈے ایتھے برادری، ساڈی فتیانہ برادری زیادہ رہندی ہے۔ کتب شاہانہ پل، اس توں پراں پار۔ بھائی پوچھ رہے ہیں، آپ کب لائیو آتے ہو؟ ٹائم بتا دو۔ سر، میں لائیو تو تقریباً دوسری بار بیٹھا ہوں۔ میں آکھیا بھئی اپنے بھراواں نوں، اپنے ویراں نوں، اپنے تمام ویورز نوں، بھیناں تے بھراواں نوں، اسی تہاڈی خدمت وچ لائیو تاں روزانہ بہندے رہواں گے۔ تسی ٹائم تقریباً 12 وجے دا اسی تہانوں ٹائم دینے آں، 12 توں 1 وجے دا۔ 12 وجے نہیں، 1 وجے، ٹھیک ہے۔ نہیں، 12 وجے۔ 12-1 وجے دے درمیان یا 1 وجے، 1 وجے۔ اسی ایسے طرح 1 وجے جیہڑا ہے نا لائیو بہندے رہواں گے تہاڈے 12 توں 1 وجے تک۔ تے ایہہ تہانوں اسی ٹائم دینے آں۔ اج روزانہ اسی لائیو دے وچ وی تہانوں ثقافت دکھاندے رہواں گے۔ تے بہت شکریہ جناب وحید بھائی، ساڈا دل دا جیہڑا نا جذبہ تساں ودھا دتا ہے۔ وحید بھائی لاہور رہندے نیں؟ ہاں جی۔ تے وحید بھائی، تسی لاہور رہندے نیں، بھاویں دنیا دے کیہڑے کونے چ رہندے نیں، تساں ساڈے نال لائیو بہہ کے ملاقات کر کے ساڈا جذبہ، ساڈا حوصلہ ودھایا ہے۔ ساڈے اس لائیو بہون دا مل تساں پایا ہے۔ تے ایہہ ساڈی محنت ایویں جاری رہوے گی۔ اسی تہانوں مختلف تھاواں تے، مختلف جگہ دے ولاگ بنا کے، ویڈیو بنا کے اوہ وی تہاڈی خدمت تے بھیجدے رہواں گے تے لائیو وی تہانوں اسی وکھاندے رہواں گے۔ پرانے زمانے دے بہت اچھے، بہت پرانے ولاگ پائے نیں میں، اوہ وی تسی ساڈے چینل وچ ویکھ سکدے نیں۔ پرانے کھوہ، پرانے ٹبے، 100 سال پرانے، 1100 سال پرانے، جتھے دنیا وسدی آئی۔ ایہہ بھوانی والا ٹبہ ساڈا مشہور ٹبہ ہے ایتھے ساہیوال دے۔ ایہہ مین لائن کھمبیاں دی جیہڑی ہے نا، مین لائن گزر رہی ہے، پچھے تسی دیکھ رہے نیں۔ ایہہ اس ٹبے دے کولوں گزردی تے سدھی فیصل آباد جاندی۔ اسی اللہ دی ذات پاک دا بڑا شکر گزار ہاں بھئی جیہڑا ساڈا سرسبزا مٹھا پانی۔ چاچو نے کہیا، بہت شکریہ، میرا نام لیا۔ Green world. ہاں جی، وحید۔ وحید بھائی، تسی آپ دا مکمل ایڈریس لکھو، میں تہاڈا ایڈریس we دسنا تے تسی کتھے رہندے ہو تے کی تسی جاب کردے ہو۔ تے جناب، اسی تہاڈا دل دی گہرائیاں نال شکریہ ادا کرنے آں، وحید بھائی۔ ابو جی نہاون چلیے۔ آ جاؤ۔ اوتھے کی شے پیا ہے؟ بس، وائرلیس جی پاور بینک پیا ہے۔ پاور بینک پیا رہن دے تے مچھی؟ مچھی تاں سب دے پئی۔ چلو آ جاؤ، چل ویکھنے آں ہور۔ ارے رمضان بھائی، یار، بھائی تے نہاؤں ہاں۔ اوتھے نال نال ویا چھوٹا چھوٹا پانی۔ چلو اوتھے جا کے نہا لو جتھے اوہ مجھاں۔ آ جاؤ۔ آ جاؤ، ایتھے نہا لو، میں تہاڈے نال ہی ہاں۔ پانی دے وچ آنا نے۔ ٹیوب اوتھے پئی ہے۔ ہاں جی۔ تے وحید بھائی، اسی ایڈریس مکمل تہانوں دس دتا ہے۔ اگر تسی سانوں کسے وقت وی ملن دی خواہش رکھدے ہو۔ نیازی انسپکٹر کو آپریٹر ہوں، ڈسکوری بائی انس نذیر۔ نیازی کمنٹ کیا۔ ہیں؟ جو کمنٹ آیا ہے ناصر نیازی۔ ناصر نیازی صاحب نے وی سانوں کمنٹ کر کے ساڈا حوصلہ ودھایا ہے۔ ہیں؟ انسپکٹر ہو۔ تے اسی انہاں دا وی دل دی گہرائیاں نال شکریہ ادا کرنا ہے، سلوٹ مارنا ہے انسپکٹر صاحب نوں، نیازی صاحب نوں، جیہڑے ساڈے نال لائیو بیٹھے نیں، ساڈا حوصلہ ودھا رہے نیں۔ تے پانی دے وچ جیہڑا نا وڑن لگیاں تلکن بڑی ہوندی ہے، یان آرام نال یار۔ میں اتھے تھوڑا دور ہو کے نہیں، میرا ہتھ مار کے فون وچ ڈگنا۔ اگے میں تہانوں وکھانا بئی کتن تائیں اسی پانی دے وچ پیدل وی جا سکنے آں۔ بچے میرے بڑی شوق کردے نیں پانی دے وچ ترن دی۔ جیہڑی سائیڈ تے آپاں پٹی لائی، او سائیڈ تے بڑا ڈونگھا۔ محمد فیضان آہندا بئی مینوں ترن دا شوق ہے، محمد ایان آہندا مینوں وی ترن دا شوق ہے۔ ول جیہڑا نا سکھنا چاہیدا تراکی دا۔ ہاں، ترن دا ول سکھنا چاہیدا، مینوں ترن دا آوندا ہے ول۔ اگر میں اس کنارے توں اس کنارے پیدل چل کے جاواں گا، جتن تائیں پیر لگے، جتھے پیر نہ لگے، اوتھے میں تیر کے وی جا سکنا، کیوں جو مینوں تیرن دا ول آوندا ہے۔ تے ایہہ مجھاں تہانوں اسی دکھاویے تھوڑا جیہا بیک، کیمرہ جیہڑا نا بیک کر کے اسی۔ ایہہ مجھاں ہن پانی دے وچ نہا نہا کے، پی پی کے تے ہن آپے اگاں جا رہیاں نیں۔ انہاں دے چھیڑو جیہڑے ہن نا۔ باغ کیہڑے؟ نہیں ہن باغ امباں دے، ہیں؟ امباں دے وی ہن، امروداں دے وی ہن، کافی سارے باغات ہن ایتھے۔ نالو نال۔ اے بچے میرے پچھے پچھے نہا رہے نیں، انجوائے کر رہے نیں۔ مینوں انہاں آکھیا بئی ابو ساڈے نال چل، پانی دے وچ ڈر لگدا ہے۔ تے ایتھے پانی بالکل چھوٹا چھوٹا جتھے میں جا رہیا۔ تے بچے نہا رہے نیں پچھے، تسی اوہ وی ویکھ رہے نیں۔ اے فیضان، اے کمنٹ پڑھیں یار، اتاں چلا گیا ہے۔ ڈسکوری بائے نذیر نیازی۔ ناصر نیازی۔ ناصر نیازی۔ زندہ باد۔ جڑانوالے توں ہن۔ فیضان، کی لکھیا جی؟ میں ٹبی ماروں ابو۔ جڑانوالے توں ہن۔ تھلے یار پڑھ، کی ہے؟ میں ٹبی ماروں۔ ناصر نیازی نے جڑانوالے۔ تھلے، تھلے، اس توں تھلے کیہڑا کمنٹ؟ زندہ باد۔ زندہ باد۔ ابو جی، میں زندہ باد بھئی۔ اسی وی تہانوں زندہ باد آکھنے آں، ساڈا تساں میں ٹبی ماروں۔ ہاں، ایتھے ترو۔ اتنے کو پانی دے وچ تاں تیرنا چاہیدا ہے تہانوں۔ ہن مینوں تقریباً لک تائیں پانی آ گیا۔ بچے ویکھ نا، بچے خوش ہو رہے نیں۔ ماں باپ دا جیہڑا سہارا ہے نا بچیاں واسطے، ایہہ بڑا اک قیمتی وقت ہے۔ اللہ دی ذات پاک ہر کسے نوں اپنے بچیاں دے وچ نبھاؤ رکھے۔ رب دی ذات پاک بچے ہر کسے نوں نوازے تے اللہ ذات پاک لمیاں عمراں والے بیٹے ہر کسے نوں نصیب کرے۔ اوہ سیانے کہندے بھئی شالا دودھ تے پتر رب دی ذات دشمن نوں وی دیوے۔ اس توں اگے ہن ڈونگھا نہیں، اس توں اگے ڈونگھا نہیں، نہ جاؤ۔ ہاں، اس توں اگے ڈونگھا تہاڈا جانا خطرہ۔ بچیاں نوں واپس موڑ دتا ہے۔ اس توں آ ویکھ، آ تیلا ٹنگیا کھڑا۔ اے تیلے توں اگے ڈونگھا ہے۔ بابو جی، تریا جاندا، میرے تے پیر ہی نہیں لگے۔ ہاں، نہیں لگے، پچھاں واپس چلے چلو نا، ہن نال ہی نے، پر باہر نکل چلو۔ تے بچے جیہڑے ہن نا انجوائے کر رہے نیں، بس تن چار چھٹیاں رہ گئیاں نیں۔ تن چار چھٹیاں توں بعد بچیاں سکول چلے جانا ہے۔ ماشاءاللہ محمد فیضان میرا وڈا بیٹا جیہڑا ہے اوہ 10ویں پڑھدا ہے۔ تے محمد ایان جیہڑا ہے اوہ ستویں پڑھدا ہے۔ تے مال جیہڑا ہے نا پچھے تسی ایہہ ویکھ رہے نیں، مال چرائی کر رہیا ہے۔ پانی دے وچوں نکلدیاں نال ہی۔ بیک سائیڈ تے کر لو۔ کوئی نہیں، ایویں تھوڑا جیہا وکھا دئیے اپنے تمام ویورز نوں۔ تے اسی چل کے ویکھنے آں دوبارہ پٹی جیہڑی ہے نا۔ فیضان یار، فون بہندا پیا، تھوڑا اگے چلا جا۔ بس بھائی، آ جا۔ آ دکھا ہی ہوندا ہے۔ اتھے ٹوئے ہن یار، ٹویاں دے وچ لے جاسو تے مڑ پانی دا جیہڑا ہے نا، اوہ سیانے کہندے ہن بھئی پانی دی ہاتھ کوئی نہیں۔ اک پیر رکھیا تے دوآ اگوں ٹووا وی آ سکدا ہے، بندہ وچ جا پوے تے پتہ نہیں لگنا۔ اس واسطے پانی دی جیہڑا نا اعتبار نہیں کرنا چاہیدا، واقعی نہیں کرنا چاہیدا۔ اوہ آہندے نیں بھئی جیہڑے بڈدے نیں اوہ تارے بڈدے نیں، منتارے جیہڑے نیں نا، بھئی نہ ترن، نہ اوہناں نوں ول آوے، نہ پانی نوں وڑن۔ آرام کر چا ایان۔ بس آ جا بھائی، چلیے ہن۔ آ جو، باہر نکل آؤ۔ ایتھے مجھیں جیہڑیاں نا ہور آ گئیاں نیں پروں چردیاں چردیاں نا، اسی تہانوں اوہ وی وکھانے آں۔ مجھیں ہن تقریباً 12 وجدے پئے نیں تے مجھیں ایہہ لوک جیہڑے ہن نا لے کے آ رہے نیں پانی تے۔ اسی تہانوں راوی تے نیلی بریڈ دیاں مجھاں جیہڑیاں ہن نا، اوہ وکھانے آں۔ تھوڑا جیہا بس اگے جا کے پانی چوں میں نکل کے باہر آ گیا تے کیمرہ تھوڑا جیہا بیک کر کے تہانوں میں مال وکھانا۔ ایہہ دیکھو، کیلے رنگ دی مجھ جیہڑی نا اگے جا رہی ہے، کیلے رنگ دی۔ ساہیوال نسل دی، راوی بریڈ دی کیلے رنگ دی مجھ۔ اس توں پچھے اوہدا بچہ ہے، اس توں پچھے، اس توں پچھلے سوئے دا اوہدا ہی بچہ ہے۔ ایہہ جھوٹی اسے مجھ دی ہے۔ تھوڑا جیہا اگے جا کے تہانوں اسی وکھانے آں۔ ہن مجھاں چر چر کے 9-10 وجے دیاں پار گئیاں ہوئیاں۔ تے ہن پانی نوں جا رہیاں نیں، لوکدیاں ہوئیاں گرمی توں پیاسیاں مجھیں ہن پانی نوں جا رہیاں نیں۔ ایہہ تسی ویکھ رہے نیں گائیں، کیلی جھوٹی، راوی دیاں تے نیلی دیاں مجھیں۔ تے ایہہ چرواہے وی پچھے آ رہے نیں، جیہڑے مالک نیں۔ ایہہ تسی دیکھ رہے نیں سر تے کپڑا لئے ہوئے۔ تے کیلی مجھ جیہڑی ہے اوہ پانی دے وچ چلی گئی ہے۔ اگے چل کے اسی تہانوں وکھانے آں بھئی مجھاں پانی دے وچ وڑدیاں نال ہی کس طرح پانی پیندیاں نیں تے کس طرح نہاندیاں نیں۔ ایہہ دیکھو تسی، مجھاں جیہڑیاں نا لوک تے آئیاں نیں، پیاسیاں مجھاں آئیاں نیں، وچاری ویکھ آ منہ پانی تے رکھیا سو۔ شاہ کالی مجھ اے تے پی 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 کے پانی جیہڑا نا بڈ ادھی کر دتی۔ نال آ۔ اگاں ڈگا وی سہی، چل چلا جا، اتنا چلا جا۔ ایان نوں بڑی شوق اے مجھاں دی جیہڑا اے نا۔ ایان، اگاں ڈگا وی سہی، اوتھے نہ جا یار۔ ایان، اگے نہ جا یار، پانی ڈگا ای۔ لو جی، مجھاں وڑدیاں نال ہی پانی پیندیاں جاندیاں تے باہندیاں جاندیاں نیں۔ ایان، ایتھے ٹوبے ای نہیں، مجھاں ٹوبیاں چ باہنا اے، پچھاں آ جا۔ نہیں نہیں، پچھل دی راہن دے، لوڑ کائی نہیں پچھل پدن۔ فیضان ہوراں وی کمنٹ پڑھیں۔ سکول 1 ستمبر سے کھلنے ہیں۔ ستمبر کو کھلیں گے؟ ہاں جی، ہاں جی۔ Green world. کھلنے بھی 1 ستمبر کو ہیں۔ اچھا۔ ہاں جی، کل نوٹیفکیشن آ گیا تھا، استاد نے بھیجا تھا ہمیں۔ ہاں۔ تے توں اگر ڈگے چ وگ جانا تے میں تیرے مگر کوئی نہیں آنا۔ اور آ چل کے پٹی ویہنے آں۔ ایہہ تسی مجھاں ویکھ رہے نیں، پانی دے وچ باہندیاں نال ہی، وڑدیاں نال ہی باہندیاں گئیاں تے پیندیاں گئیاں تے نہاندیاں پئیاں۔ کوئی سر بوڑ کے ڈبکی لگا رہیاں تے کوئی آپ دا سر جیہڑا نا اتاں کر کے باقی دا جسم سارا وچ پانی دے ڈبو کے تے نہاندیاں پئیاں تے خوش ہوندیاں پئیاں، شکاٹے ماردیاں پئیاں۔ تے اسی چل کے ہن تہانوں پٹی دے وچ مچھی لگی کھڑی، اوہ وکھانے آں۔ اللہ کرے کوئی ہن مچھی آئی کھڑی ہووے۔ فیضان آ جا یار، چا لا فون۔ کافی ٹائم ہو گیا، کیوں جو زیادہ دیر مچھی دی جیہڑی نا پٹی دے وچ لگی ہوئی مچھی نکل وی جاندی اے۔ اوہ زور زور مار کے نکل جاندی اے، یا کچھوا آوے، کچھو کما جنوں اسی سدنے آں، اوہ آوے تاں اوہ وی کھا جاندا اے۔ جے مچھی وڈی ہووے تاں اوہنوں نہیں کھاندا، چھوٹی ہووے تاں اوہنوں کھا جاندا اے۔ نہیں تاں پٹی جیہڑی اے نا، اوہ پاڑ دیندے نیں۔ اس واسطے پٹی جیہڑی نا، تھوڑے تھوڑے ٹائم توں بعد چیک کرنی چاہیدی۔ تے اللہ دی ذات پاک کرے کوئی دو چار دانے ہور آئے کھڑے ہون۔ ہن پیشی ہوندی پئی اے تے ایہہ وقت جیہڑا نا ٹھنڈا ویلا، ایہہ ٹھنڈے ویلے مچھی جیہڑی اے نا، اوہ آنا شروع ہو جاندی اے۔ میں ہن فیر جا رہیا اپنے جتھے پٹی لائی ہوئی اے پانی دے وچ، اوتھے جا رہیا۔ اوتھے جا کے تے تہانوں مچھی وکھانے آں۔ تے مچھی اگلی کدھر رکھی نیں؟ ابو جی، اوتھے توڑے چ۔ توڑے چ پئی؟ آ جا مائی، ہن ہتھ سکا لا، پونجھ لا کپڑے نال تے۔ بھائی کہہ رہے نیں اپنا موبائل نمبر بتائیں۔ موبائل نمبر کون، وحید بھائی کر؟ نہیں نہیں، ناصر بھائی۔ ناصر بھائی؟ ہاں جی۔ ناصر نیازی صاحب؟ ہاں جی۔ ناصر نیازی صاحب، میرا نمبر ہے جی 0346 4485255۔ دوبارہ اک واری بول دو۔ 0346 4485255۔ محمد فیضان اپنے موبائل تے لائیو دے میرے کمنٹ ویکھ رہیا اے تے تساں کمنٹ کیتا اے بھئی نمبر دسو۔ اسی تمام ویکھن والے بھیناں تے بھراواں نوں نمبر جیہڑا ہے نا۔ سنگھ ہن، دلوندر سنگھ اپال۔ کتھوں؟ دلوندر سنگھ اپال ہن۔ اچھا۔ ہاں جی، انہاں نے کمنٹ۔ زمیندارا وی کردے او، گرین ورلڈ والیاں نے کیتا۔ ہاں جی، زمیندارا وی کرنے آں اسی۔ پچھلیاں ویڈیو تن چار پچھے تسی جاؤ گے نا ویڈیو دے وچ، تے جتھے مرغیاں والا تھم لگا ہویا نا، اوتھے اسی زمیندارا دا ولاگ پایا اے۔ تے ایہہ کیہڑے بھائی، سکھ بھائی نے کیتا اے؟ ہرسمران سنگھ۔ ہرسمران سنگھ۔ ہرسمران سنگھ، ست سری اکال جناب، ست سری اکال۔ اسی اپنے ویر نوں ست سری اکال، دل دی گہرائیاں نال دوبارہ اسی ست سری اکال آکھ رہے ہاں۔ تے اسی اپنے ویکھن والے تمام بھیناں تے بھراواں نوں جیہڑا ہے نا دس رہیا نمبر وی، 0346 4485255 میرا رابطہ نمبر ہے۔ تے محمد فیضان، بیک کیمرہ کر، میں پٹی چیک کر لواں۔ محمد ایان، مینوں توڑا پھدا۔ کیمرہ بیک کریں۔ ہاں جی۔ تے ایہہ توڑا چھوٹا لئی آ۔ تے میں دوبارہ جیہڑا نا جا رہیا پٹی چیک کرن۔ پٹی تھوڑے تھوڑے ٹائم which check کرنی چاہیدی۔ تھوڑا جیہا ایتھے بھائی اگے آ جا۔ کہ کمنٹ ویکھنے نیں۔ ہاں جی، میں دیکھ رہیا، ایدھر تہاڈے لئی شور نیں۔ اچھا، محمد فضا ایان ہے۔ جلدی یار، چھوٹا توڑا دے دے۔ ہیلو۔ اوہ کنڈی پھینکو نے۔ کنڈی لا لوے، پر مینوں توڑا تاں دے دے نا۔ آ یار، کنڈی اگے چھڈی جا۔ کتھے؟ آ اگے۔ ایہدے تے لائی تاں ہی شک۔ ایویں چھڈ دے۔ محمد ایان نوں کنڈی تے مچھی نپن دا شوق ہے، آہندا ہے بھئی کنڈی تھوڑی جہی اگے لئی جا۔ چھڈی جا، چھڈی جا۔ تے ایہہ میرے جس میں واپسی آیا پیر چ ہی لگنی۔ نہ لگنی۔ ابو جی، تھوڑا ایہدے کر کے سٹو نا۔ چھڈ دے۔ اللہ۔ بس۔ تے میں ہن مچھی جیہڑی نا چیک کر لواں پٹی دے وچ، اللہ کرے آ گئی ہووے۔ چکی پھردا تھاراں۔ گوڈے گوڈے رم چاڑھ کے چکی پھردا تھاراں۔ اوہ کمنٹ میں چیک کر کے نا تے نال جواب دتی رکھیں۔ صرف نا 5-7 منٹ میں تہاڈے کولوں ٹائم لینا۔ تے ایتھے چھوٹا چھوٹا پانی ہے تے پٹی تسی ویکھ رہے نیں، پٹی وکھا۔ ہاں جی۔ پٹی لائی ہوئی ہے وچ پانی دے۔ مچھی جیہڑا ہے نا، ایہہ دینی اللہ دی ذات پاک دے واسطے۔ ہاں جی، بے شک۔ آؤنی ہے یا نہیں آؤنی، ایہہ اللہ نوں پتہ۔ ہاں جی۔ ساڈے واسطے کوشش کرو۔ تے حالی تک میریاں لتاں جیہڑیاں نا لگدیاں جاندیاں نیں، ایتھے ایڈا ایڈا پانی ہو گیا۔ آہ، اگلی بوتل کو ڈوگھا ہے۔ نہیں، ایتھے اک ٹوبا وی ہے۔ اچھا۔ ہاں، فیر اوہ ڈونگھے پانی دے وچ نا ٹیوب دے اُتے نہیں چڑھیندا۔ اس کر کے میں ایتھوں ہن بہہ گیا ٹیوب تے۔ ہاں جی۔ تے 5 تے 7 منٹ مینوں لگنے نیں آون تے جاون دے۔ تے دعا کرنا بھئی میرے واسطے، اللہ کرے کوئی مچھی آئی۔ ہاں جی، جیہڑے ویورز دیکھ رہے ہیں نا، ابو واسطے کو دعا کرنا بھئی جیہڑا نا مچھی لگ جاوے۔ محمد فیضان۔ ہاں جی ابو جی۔ تھوڑا جیہا کیمرہ زوم کر کے تے دوسرا کمنٹ دے جواب وی مائی دیندا رہواں۔ ہتھ میرے پٹی والے نیں تے میں پیراں نال تریا جانا ٹیوب تے۔ ہاں جی۔ لتاں نال لتاں مارنیاں پیندیاں تے تاں بندہ اگاں اگاں ٹردا ہے۔ ہاں جی ابو جی۔ اپنے فون توں مزہ نہیں۔ موبائل نمبر دسو۔ ہاں جی، آپ آ کے کہیں۔ مظہر کیہڑا، لاہور والا؟ اچھا، اچھا۔ ابو دا کزن جیہڑا نا، اوہ وی لاہور ایئرپورٹ تے جاب کردا ہے۔ مظہر اوندا ناں ہے، مظہر صاحب، چاچو مظہر۔ جی، میرا سبجیکٹ جیہڑا بایو ہے۔ ہاں جی، بالکل مزے کی زندگی ہے۔ یہاں پر کھلا پانی آپ دیکھ رہے ہیں۔ ہاں جی، مزے کی زندگی۔ چاچو نے کمنٹ کیا، ناصر نیازی صاحب نے، یہ دیکھو۔ مزے کی زندگی ہماری تو یہاں پر۔ جب چاہا آ کر نہا لیا، تیر بھی لیا۔ اللہ پاک ویل مچھلی لگائے، ویل ہماری مچھلی پٹی میں نہیں لگنی۔ ابو چاچو نے کہا، اللہ پاک آپ کو ویل مچھلی لگائے۔ ہاں جی، نکی مڑی بڑی ہے۔ ویل تو سمندروں میں ہوتی ہے۔ میں کنڈی سٹی کھڑا۔ بھائی، اجے تے نہیں لگی مچھی کنڈی تے۔ یار، لگی کوئی نہیں۔ دیکھ ذرا۔ نہیں، نہیں، ہن لگی رہن دے، ابو جی جتھے پھینکی ہے نا۔ کنڈی تے اکثر لگدی نہیں مچھی۔ ہاں، ابو جی چھوٹا جیہا جیہڑا دانا آیا ہے، ابو جی کڈھ رہے نیں۔ موسم جیہڑا نا بڑا سہانا بنیا کھلوتا ہے، بدل وی ہن آسمان تے تھوڑے تھوڑے، تے جیہڑی نا تھوڑی تھوڑی دھپ وی نکلی کھڑی ہے۔ تے اتنی جیہڑی نا گرمی کائنی ساڈی سائیڈ تے، دریا راوی آلی سائیڈ تے۔ تے شام نوں جیہڑا نا بڑی گرمی ہوندی ڈیگر کول۔ دھپ اوسے بڑی ہوندی، پیچھے ڈیگر کول نا دھپ بڑی ہوندی۔ سورج جیہڑا نا اصل عروج تے ہوندا۔ ابو جی جیہڑا نا واپس آ رہے نیں۔ ابو جی واپس آ رہے نیں۔ ہاں جی، دیکھ لو، دیکھ لو، پتھراں چ کوئی مڑھی شڑھی پھس گئی ہووے۔ ڈاکٹر بند۔ ڈاکٹر بننے کے ارادے ہیں؟ نہیں، نہیں، ڈاکٹر بننے کے تو ارادے نہیں ہیں۔ بس دوستوں کے کہنے پر بایو رکھ لی۔ آ پتھر پٹی گیا۔ ایان بھئی جلدی پکڑی۔ اے توں پکڑو، پکڑو جلدی، پٹی نوں پکڑو، پٹی نوں، پٹی نوں پھڑ لا۔ پھڑ لا، پھڑ، چھک لا۔ آ اورلی سائیڈ توں دھاگا چا لا۔ آ اورلی سائیڈ تے آ دھاگا۔ پچھے چھک لو، چھک لو، چھک لو۔ چونج جیہڑی نا تھلے آلی سائیڈ چھک لو۔ آواں؟ نہیں، نہیں۔ تے چونج آ اگلی سائیڈ تے، اے ایتھے ساواں پتھر لگا ہویا۔ پتھر جیہڑا نا بڑا پٹی گیا، تے پٹی جیہڑی نا ساری جیہڑی نا اکٹھی ہو گئی۔ ہن جیہڑا نا ایان بھائی نے چھک لیا پتھر تے لگا دتا۔ ایان بھائی نلے چ لے گئے۔ اگا لنگھ گیا۔ ابو جی جیہڑا نا آدھی چ پہنچے کھڑے نیں۔ کنڈی تے جیہڑی نا مچھی کائے نہیں ہے، ایان بھائی دوبارہ جیہڑا نا کنڈی لگا رہے نیں۔ اے روٹی لانی اُتے۔ ہاں جی۔ رکھنی تو کمپیوٹر ہی تھی، لیکن جلد بازی میں بایو رکھ دی۔ آپ کی بات تو ٹھیک ہے۔ ابو جی جیہڑا نا نزدیک بالکل ساڈے پہنچے کھڑے نیں۔ ابو جی، ایتھے پیر لگدے پئے نیں؟ ہاں، ہن لگ گئے۔ اچھا۔ ہاں۔ ایتھے کا چھوٹا چھوٹا۔ میں بنا لواں۔ اتنی ہوا چلدی کھڑی تے پانی دے وچ پھر وی مینوں پسینہ بڑا آوندا۔ ہاں جی۔ زور بڑا لگدا۔ پتھر قابو کر کے لائے۔ ہاں جی۔ ہاں جی، چون ہی لگا دتا، ٹھیک ہی ہو۔ بریتی آ گئی، پتہ نہیں لگا۔ بریتی میں کی شے؟ ریت جیہی۔ امب۔ اے لو جی، آدھے بھی بس نہ بات کر۔ کمنٹ آئے نیں۔ لو جی، ہن تہانوں اسی مجھاں وکھائیاں۔ لیاقت بھائی نوا کے تے مجھاں جیہڑیاں نا باہر کڈھدا پیا تے کیڈیاں سوہنیاں لگدیاں نیں۔ او مجھاں نواندے رہے نیں تے میں پٹی جیہڑا ہے نا ویہندا رہیا۔ پٹی دے وچ اک پیس آیا ہے چھوٹا جیہا مچھی دا۔ کم دا جیہڑا نا ٹائم ہوندا ہے، کم از کم 3 وجے توں بعد مچھی جیہڑی ہے نا، ایہہ زیادہ ہوندی ہے۔ مجھاں جیہڑیاں اگے تہانوں وکھائیاں ہن پانی دے وچ وڑدیاں پئیاں، ہن او پانی دے وچوں بالکل نہا کے تے باہر نکل رہیاں نیں، باہر نکل کے آ رہیاں نیں پھر چرائی ولے۔ ایہہ تسی راوی بریڈ دیاں مجھاں ہی ویکھ رہے نیں، پانی دے وچ نہا کے، پی کے، صاف ستھریاں ہو کے۔ گرمی بڑی اے، دھپ بڑی اے۔ اس بیر دا سایہ جیہڑا اے نا، سائے تھلے بہنے آں کچھ دیر۔ اک تاں ساہ چڑھ جاندا اے پانی دے وچ جدوں وڑنے آں۔ دیکھ یار، ایتھے کنڈے وی نئیں فیضان، کنڈے وی نئیں۔ ایہہ مجھاں اسی تہانوں وکھا رہے آں راوی بریڈ دیاں۔ ایہہ دیکھو۔ پچھے ٹٹیرنی وی، کوے وی آوازاں لا رہے نیں۔ ٹٹیرنی اڈ رہی اے، ایہہ ٹٹیرنی ٹیں ٹیں کر رہی اے۔ چاچو نے کہا انٹر میں کمپیوٹر رکھنا۔ ایہہ مجھاں دیکھو کتنیاں پیاریاں لگ رہیاں۔ نہا دھو کے، جدوں اک چیز نہا دھو جاندی اے نا، بڑی خوبصورت لگدی اے۔ ایہہ جی اسی تہانوں بہہ کے وکھا رہے آں۔ لگدا مینوں کاں جیہڑا نا ٹٹیہر دے آنڈے بھنو اے، تاں کر کے اوہ ٹٹیہر شور کر رہیا اے تے کاں جیہڑا نا چکر لا رہیا اے۔ ایہہ جی مجھاں جا رہیاں نیں راوی بریڈ دیاں نہا کے دریا دے پانی چ، تے چڑھدیاں نال ہی چرائی نوں شروع ہو گئیاں نیں نال نال۔ ایہہ تسی ویکھ رہے نیں شاہ کالیاں مجھاں۔ اگے جیہڑی وڈی مجھ ہوسی، اوہ موہرے لگدی اے۔ ساریاں توں پہلے ہوندی اے جیہڑی چنگی مجھ ہوسی تے وڈی مجھ ہوسی۔ ایہہ ساڈی اک نشانی اے راوی دی باکھ دی، راوی دے مال آون جاون دی۔ لیاقت علی بھائی دا مال اے تے تن بھوریاں ہن تے باقی دیاں ساریاں کالیاں ہن۔ ایہہ جھوٹیاں ایسے مائی دیاں لیاقت؟ تے ایہہ کتویں سوئے اے؟ چوتھے سوئے، ماشاءاللہ، کالی مجھ، بھوری مجھ اے۔ تسی ویہندے پئے او، جا رہی اے۔ پر ایہڑے یار۔ تے ایہہ جھوٹی نویں دُدھ ہو گئی؟ کوئی نئیں ہو گئی؟ چلو، اللہ ذات پاک اینوں رنگ لیسی۔ تے گھوڑی کتھے؟ گھوڑی ڈھاری تے۔ لیاقت بھائی نے گھوڑی رکھی ہوئی اے تے اساں ایہدی گھوڑی دا ولاگ وی بنا کے بھیجیا ہویا اے۔ تے ایہناں دی ڈھاری جیہڑی اے نا، ایہہ تسی جھگیاں ویکھ رہے نیں، اوراں تھوڑیاں جیہیاں دو تن جھگیاں ککھاں تے کانیاں دیاں۔ ایہناں دے پرلے پاسے ایہہ وڈے جتھے درخت نیں تے ایہہ تہانوں ڈھاری نظر آ رہی اے، ایہہ لیاقت علی دی ڈھاری اے۔ ایہہ تھوڑا جیہا کیمرہ زوم کر کے تہانوں وکھاندے پئے آں۔ گرچڑیاں اٹو، کملیاں اٹو جنوں اسی سدنے آں، کچی مٹی دیاں۔ اُتے ککھ تے کانے پا کے تے ڈھاری بنائی ہوئی نے۔ پرانے زمانے دا رواج جیہڑا اے نا، ایہہ بندہ ہالی تک لئی ویندا اے۔ خیر اے، اوہ ہوا چلی کھڑی نا۔ ہاں، شاید اے، اور اوہ جیہڑا پتھر چھکیا اس دی وجہ۔ نئیں، اوہ تھوڑی جیہی رسی ٹائٹ کیتی اے۔ تے کمنٹ پڑھیں۔ مزے کی زندگی، اللہ پاک۔ اچھا، اچھا۔ کمپیوٹر۔ او بھئی فیضان آکھیا بھئی میں بائیو رکھی ہوئی نا۔ اچھا، اچھا۔ تے آہ ساڈے نال جیہڑے ایہہ بھائی گرین ورلڈ والے ہن نا، ایہہ ماشاءاللہ ایہناں نوں کافی ٹائم ہو گیا اے ساڈے نال لائی بیٹھیاں نوں، تے اسی ایہناں دا وی شکر گزار آں، دل توں ایہناں نوں اسی ایہناں دا شکریہ ادا کرنے آں تے اسی ایہناں نوں سلام آہنے آں ایہہ گرین ورلڈ والیاں دا۔ تے تمام ویورز جیہڑے ساڈے نال لائیو تے بیٹھے رہے نیں۔ تے فیضان، ہاں جی۔ ہن میری دل اے وی بس کریے۔ ہیں؟ ساڈے چینل دا ناں ہے فیضان ولیج ولاگز 555 تے میرے بچیاں دے چینل دا ناں ہے فتیانہ منڈا۔ محمد فیضان تے محمد ایان میرے دوویں بیٹے نیں تے ایہہ وی لہندے پنجاب دی ثقافت وکھا رہے نیں تے میں وی لہندے پنجاب دی ثقافت وکھا رہیا ہاں۔ تے ایسے طرح اسی تہاڈی خدمت وچ پیش ہوندے رہواں گے۔ روزانہ دی بنیاد تے اسی 7 وجے ویڈیو اپلوڈ کرنے آں، شام دے 7 وجے۔ تے سانوں اچھے اچھے کمنٹ کر کے تساں دسنا ہے بھئی تہانوں لہندے پنجاب دی ثقافت کس طرح لگدی اے۔ اسی تمام انڈیا بھارت توں سکھاں بھراواں نوں ست سری اکال آہنے آں۔ تے تمام باہرلے ملکاں والے۔ کمنٹ نہ آیا۔ ہاں۔ کمنٹ نہ آیا۔ اتے اسی ساریاں بھیناں تے بھراواں دا شکریہ ادا کر رہے ہاں دلی طور تے، جیہڑے ساڈے نال لائیو وی جڑے رہے نیں تے ساڈا ولاگ وی ویکھ کے سانوں کمنٹ کردے نیں۔ تے 3 وجے ایہہ ساری بڈھ پانی مال نال بھری جانا۔ تے اس ٹائم فیر اسی تہانوں لائیو بہواں گے تے تسی ساڈا لائیو ویڈیو ویکھنا۔ تے ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، لہندے پنجاب، ضلع ساہیوال توں، تھانہ نور شاہ، ضلع ساہیوال، دریائے راوی دا لائیو ولاگ اج ایتھے کرنا ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں لائیو ولاگ نال۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔